وہ چپ آپ نے چکیا پتھر تے جناب سٹیا نا آ بوتورا نو وجہ سرکار کدے دا نک بن دیتا کدے دا کان اڑا دیتا کدے دا کٹ کٹ جناب بوتا نو مار مار روڑے تے اے جناب جذب و کیفیت دی حالت جدو انہاں دے والد ابو قافہ تکی لٹ کے انہاں مندر تکیا تے پھڑ کے لے گئے مارنا شروع کیتا بچے سن 4-5 سالہ دی عمر سی مار مار کے لے گئے انہاں دی والدہ دے کول توجہ ہے کہ کہنے لگے اللہ دی بندی اے تیرے پتر نے اج نواں ہی کام کیتا ہے پتر نو مارنا شروع کر دیتا تے میں نو کٹن لگ پیا وا صدیق اکبر دی ماں کہنے لگی اینو نہ ماری فسمیت ہاتفا یا ابت اللہ بالتحقیق ابشروا بالولد العتیق اسمہ فی السماء الصدیق لمحمد صاحب و رفیق فرمایا اینو نہ ماری ہے دے جے پیٹ دے اندر ہے سی میں آسمانہ تو آواز سن دی سا اے میری بندی اے جڑا بچہ پیدا ہون والی اے دا نام عتیق ہے عتیق اس نو آکھ دن جڑا اگ تو جہنم تو آزاد ہوئے انو عتیق آکھ دن اللہ میں نو آسمان اللہ تو خبرہ دیتی ہے جے پیٹ دے اندر ہے سی اللہ فرمائے اے دا نام آسمان اللہ دے صدیق ہے تے محمد دا صاحب دے رفیق ہے اے دے ساتھی ہومن دیا رفیق ہومن دیا خبرہ ہے جناب پیٹ دے اندر اللہ پہلو نے آسمانہ تو مانو سنا رہا ہے صدقے جاوہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو بچپنے دے اندر بھی توحید دے قائل اور ادھر اللہ دے نبی اعلان فرمایا ہے سیدنا صدیق اکبر ملک شام دے اندر ہے نے اوتے بحیرہ راہب سی جڑا جناب عیسائیاں دا انہاں دے نال ملاقات ہوئی انہاں صدیق اکبر نو تکیا تے کہن لگے کہ تو آئے فرمایا مکہ تو آیا قبیلہ کی ہے بنو طیبہ کم کی کر دے جے فرمایا میں تجارت کرنا ہوں انہاں کیا پھر مبارک ہوئے انہاں دسیا دور میں خواب تکیا میں چند آسمانہ تو اتر کے میری گود چاہے خواب دسا تے جناب وہ مکہ جناب جڑا راہب سی وہ تکدا رہیا چہرہ صدیق اکبر نو پھر سوال کیتے رہن والا کتھے دا کم کی کرنا نام کی ہے توجہ ہے نام دسیا تو راہب کہنے لگا مبارک ہو بھی مکہ دے اندر نبی نے نبوت دا اعلان کر دیتا ہے تے تو نا اس محمد دا ساتھی بنے گا صدیق اکبر فرماندن میں سن کے بڑا حیران ہویا تو میں خیر میں جو واپس پلٹا نا ادھر اللہ دے نبی نبوت دا اعلان کر دیتا توجہ ہے تے میں نو آن کے تے ابو جال انہاں کیا ابو بکر بھائی جڑا محمد ہے نا بچپن دے ساتھی سن صدیق تیرا ساتھی ہے نا محمد انہیں تے نبی عمر دے اعلان کر دیتا ہے صدیق فرمایا اچھا ٹر گئے توجہ ہے اللہ دے نبی تکیا تو فرما ابو بکر میں اللہ دا نبی ہاں یا رسول اللہ دلیل یا محمد دلیل فرمایا شام میں جڑا خواب تکیا یہ کافی نہیں ادھروں نبی اشارہ کیتا ہے صدیق عرض کیتا ہے دور پھر ہاتھ اگا کرو کلمہ پڑھاؤ تا کر کے اللہ دے نبی فرمایا جدو عمر بن خطاب دے سیدنا صدیق اکبر دو میں یاران دی آپس دی کوئی اچھی جناب نیوی گل ہو گئی آپس دے اندر جناب گل کر بیٹھ آخر انسان ہو جاندہ زندگی دے اندر سیدنا عمر بن خطاب گل کر بیٹھے صدیق اکبر نال صدیق اکبر جناب غصہ کر بیٹھے عمر بن خطاب دے نال ناراض ہو گئے عمر بن خطاب ایک دن مناون دی خاطر سیدنا صدیق اکبر نے آخر وڈے سن انہاں ہاتھ بن لے ابو بکر آمد اے عمر میں تیرے سامنے ہاتھ بننے میں نو معاف کر دے سیدنا صدیق اکبر معافی منگی مگر عمر بن خطاب معاف نہ کیتا تے ٹر پے غم زدہ حالت دے اندر پریشان حالت دے اندر سیدنا صدیق اکبر اللہ نے نبی دی بارگاہ دے اندر حاضر ہو دسیا نہیں پریشان بیٹھے نہیں اس حالت دے اندر عمر بن خطاب آ گئے کملی والے آقا دے سامنے بیٹھے عمر بن خطاب اللہ دے نبی رخ پھیر لیا عمر کھبے پاسے آیا اللہ دے نبی سجے رخ پھیر لیا عمر سجے آیا اللہ دے نبی کھبے رخ پھیر لیا کئی بار جدو ہوئی عمر رو پہے عمر دی چیخا نکل گئی یا رسول اللہ یہ تسا رخ مبارک بردار ہے
عمر دا جیڑا نہیں بنتا، عمر مر جاوے گا۔ اللہ کے نبی فرمایا عمر حل تارکون لصاحبی، تساں میری خاطر میرے ابو بکر نو کیوں نہیں چھڈ دے؟ میری خاطر میرے یار صدیق اکبر نو کیوں نہیں چھٹے؟ تے میرا ادوں دا یار ہے جدوں تساں سارے میں آکھدا سا میں اللہ دا نبی ہے، تساں آکھدے سو کذبتا واحد صدیق اکبر سی جڑا کہندا سی صدقتا توجہ ہے یار، قسم خدا توجہ۔ اب آئی سنی مبارک ہو بھی ایمان الجا کائنات پھر تینو سننی دے سینے تو علاوہ کوئی سینہ نہیں نظر آئے گا جڑا شان صدیق اکبر سن کے خوش ہو گئے۔ جو خوش ہونا ہے تو وہ اہل سنت نے ہونا ہے۔ اور سن باقی جننے صحابہ نے نا انہاں دی صحابیت برحق ہے، لیکن واحد صدیق اکبر نے جنہاں نو صحابی دے نام نال اللہ قرآن چ یاد فرمایا۔ ثانی اثنین اذ ہما فی الغار، ٹھیک ہے، اذ یقول لصاحبہ، کہ جدو غار دے اندر صدیق اکبر تے اللہ دے نبی تشریف لے گئے نا، غار نو صاف کیتا تے باہرو کافر آ کے کھلو گئے تے صدیق اکبر نو نا غم لاحق ہویا کہ کدرے وہ غار ال تک نہ لین، انہاں تے تھوڑا نا غم پریشانی ہوئی تے اللہ تعالیٰ اس پریشانی نو قرآن وچ بیان فرمایا کہ جدو اس پریشانی بنی نا تے اللہ تعالیٰ دے نبی اپنے صاحب نو صحابی نو فرمایا لا تحزن ان اللہ معنا، ابو بکر میرے یار نہ گھبرا، اللہ ساڈے نال ہے۔ اذ یقولو لصاحبہ، جدو اللہ دے نبی اپنے صاحب نو صحابی نو فرمایا، بزرگ فرماندن ہر مفسر، ہر محدث، ہر فقیہ اس گل دا اتفاق رکھدا ہے کہ صدیق اکبر دی صحابیت نص قطعی تو ثابت ہے، قرآن دی واضح آیت نال ثابت ہے آپ دا صحابی ہونا۔ اگر کوئی صدیق اکبر دے صحابی ہون دا انکار کرے گا تو متفقن علیہ وہ کفر کرے گا، کافر ہو جائے گا، کیونکہ قرآن ہے، قرآن دی زبردہ منکر کافر ہے۔ زہر دیتے اللہ صاحب فرمایا ہے، اذ یقولو لصاحبہ، صحابی دا لقب اللہ قرآن ہے صرف صدیق اکبر نو ہی عطا فرمایا۔ آپ دی صحابیت دا ہاں وجہ ہے نا، تو ایک دی شان اللہ رب العالمین صدیق اکبر نو عطا فرمائی۔ بڑیاں قربانیاں سیدنا صدیق اکبر دتیاں نے، اسلام دا پہلا خطیب بھی صدیق اکبر ہے۔ اج اللہ دے نبی خطبہ ارشاد نہیں فرمایا، وعظ نہیں فرمایا، اسلام دا پہلا خطیب صدیق ہے۔ کلمہ پڑھیا، عشق آ گیا صدیق اکبر کے اندر۔ بزرگ فرماندے نے المحبت والمحنت توأمان، محبت تے پریشانی اے دوویں بھائی نے، محبت تے امتحان اے دوویں بھائی نے، جڑواں جڑواں بھائی کٹھے ہوندے نا، جڑواں فرمایا المحبت والمحنت، محبت تے امتحان اے جڑواں بھائی نے کٹھے ہوندے نے۔ عشق آیا تے نال ہی امتحان شروع ہو گئے۔ ادھرو صدیق اکبر کلمہ پڑھیا ہے، ادھرو امتحانات شروع ہو گئے۔ باہر گئے رسالت مآب حاضر ہو، عرض کیتی یا رسول اللہ اسلام سچا نہیں، آپ اللہ دے نبی ہو، اسلام سچا، دین سچا، چھپایا جائے۔ یا رسول اللہ میں اعلان کراں گا اسلام دا، کافراں مشرکاں نوں میں دعوت دیاں گا۔ اللہ دے نبی فرمایا ابو بکر اسی تھوڑے ہاں، انتظار کر، حکمت دے ہوئی تقاضا ہے، افراد اساڈے نال ہو جان، پھر اسی انہاں نوں دعوت پیش کریں گے۔ لیکن
یا رسول اللہ میں انہوں نے دسا گا اللہ اللہ والا لا شریک او دی توحید منو رسالت رسول اللہ دی گواہی دیو او سیدنا صدیق اکبر لے کے چل پے اللہ دے نبی نو شہر کعبہ دے اندر کافر اپنے اپنے ٹولے بنا بنا کے ٹولیاں بڑیاں بیٹھے کو 15 کو 10 کو 12 کو 20 کو 25 ایویں ٹولیاں بنا کے شہر کعبہ دے اندر سارے مشرک تے کافر بیٹھے نے سیدنا صدیق اکبر آ گئے کعبہ اللہ دے نال کھلو گا فرمایا لوگوں سنو بتاں دی عبادت چھوڑو اللہ نو ایک منو محمد اللہ دا نبی ہے ایدی رسالت کی گواہی دے اسلام سچا مذہب ہے ایدی احکام تسلیم کر لو نماز جیڑی ہے ودا کرو انہاں جدو دین وال بلایا مکہ دے کافر جناب فوراً اٹھ کھلوتے ٹوٹ پے سیدنا صدیق اکبر پاک نو پھڑ لیا ہوئے اللہ دے نبی نو مارنا شروع کیتا یار پاک رسول اللہ نے مار کھا رہے نے کافر مشرک کٹی جا رہے نے عتبہ بن ربیعہ سیدنا صدیق اکبر دے سینے تے بیٹھ گیا ہوئے جُتی لہا لے چہرہ مبارک نو مارنا شروع کیتا ہوئے میں مختصر کرن لگا وقت ہو گئے سیدنا صدیق اکبر پاک دے ہوش ہو گئے آپ نے قبیلے والا لوگ آپ دا قبیلہ بنو طائر سی خبر جدو پہنچی آ گئے او قبیلے والے اسلام دی خاطر نہیں سن ہے برادری دی خاطر او نہ کر ساڈی برادری ساڈے قبیلے دا تے مشرک مارن آئے انہاں صدیق اکبر نو کڈیا تھلو تے انہاں اعلان کیتا جے ساڈے صدیق اکبر نو کچھ ہو گیا تے اسی عتبہ بن ربیع نو بدلے دے اندر قتل کر دیا گے صدیق اکبر نو نہ انہاں پھڑیا ایک روایت دے اندر ہے کپڑے دے اندر پا کے دوسری ہے کہ انہوں نے پھاڑ کے نہ کندھے دے کے نہ تے انہوں نے لایا صدیق پاک دے پیر گھسٹی کے جا رہے سن سبحان اللہ ہاں توجہ لے گئے بڑی دیر تو بعد جدو ہوش آئی نا سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علماء اہل سنت قبیلے والے جدو ہوش آئی نا صدیق اکبر آنکھ کھولی وہ خوش ہو گئے خوش ہو گئے بخیر ہوش آ گئی ہے تے ہن کوئی اچھی گل کرے گا صدیق اکبر کو سانو مبارک دے گا ساڑی شکریہ ادا کرے گا لیکن صدیق اکبر نے آنکھ کھولن دے بعد جڑا پہلا جملہ بولا فرمایا میرے محمد دا کیا حال ہے انہاں کہا ابو بکر تینو خیر ہے کنی وارا جناب تو بے ہوش ہونا ہے پھر آنکھ کھولنا ہے پھر بے ہوش ہونا ہے تینو اپنی جان دی نہیں تینو محمد دی پئی فرمایا نہیں منو میرے محمد دے دسو انہاں کہا جی سانو تے خبر نہیں فرمایا اس طرح کرو کسے نو بھیجو ام جمیل عمر بن خطاب دی ہمشیرہ وہ ایمان لے آئیاں سن فرمایا انہوں نے بلاؤ عمر دی ہمشیرہ آگے ام جمیل صدیق پاک دے سیرہ لے پاسے کھڑی ہو گئی ہیں آپ نے فرمایا ام جمیل میں میرے محمد دی خبر دے آپ نے نا صدیق اکبر دی اماں وال تک کیا بھئی تو کی راز پیا کھولنا ہے تیری ماں بیٹھی نال سن لے گی میرا ایمان مشہور ہو جانا ہے تو کافر بڑے ظالم نے صدیق اکبر فرمایا ام جمیل دس تو چھوڑ مانو آپ نے عرض کی تھی حضور دار ارکم دے اندر سونے نبی نے تے بخیر نے ٹھیک ٹھاک نے دار ارکم ایک قبیلہ سی انہاں دا ایک ویڑا سی بڑا وڈا اوتھے اللہ دے نبی نے تے آپ نے فرمایا مینوں لے جاؤ ام جمیل نے کندھے نو سہارا دیتا ہے کندھے نو آپ دی والدہ نے سہارا دیتا ہے تے جدو لے گئی نا اللہ دے نبی دے سامنے ہے اللہ دے نبی تکیا صدیق اکبر وال تے فرمایا صدیق اکبر کی حال ہے یا رسول اللہ تو آڈا کی حال ہے سونیا سانو چھوڑو تسی اپنا دسو اللہ دے نبی کھڑے ہو گئے عاشق معشوق خود آ کے عاشق دا متھا پیا چومدا ہائے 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 سلطان العارفین پیر باوی گل کیتی فرمایا عشق دی گلی اول جڑا عقل ہٹاوے
چلاوے لوگ ایانے وہ مچی دیوانی عاشق مت نہ آوے گڑن محالی تے انہاں دا باہو جنوں صاحب آپی بلاوے صادق اہل بیت دے مبارک فرد نے امام باقر دے بیٹے نے امام باقر امام زین العابدین دے بیٹے امام زین العابدین مولا حسین دے بیٹے مولا حسین مولا علی دے اہل بیت دی گل ایک بندہ آیا سبحان اللہ عرض کردہ دور مسئلہ دسو میری تلوار ہے اندر جڑا پیچھے مٹھ ہے انہوں میں چاندی دا دستہ اتے چڑھا سکنا کہ نہیں مسئلہ بیان کرو امام جعفر صادق فرمایا چڑھا لائے جائز ہے اس حقدور دلیل فرمایا صدیق اکبر دی تلوار تے بھی چاندی دا دستہ چڑھیا ہو یا وہ تو چڑھا لائے جدو آپ نے صدیق اکبر دا نام لیا نا فرمایا صدیق اکبر دی تلوار تے لگا ہویا سی وہ بندہ عرض کردہ حضور میں تو انہوں مسئلہ پوچھنا دلیل تُسی صدیق پاک دے بارے گال کر دیو آپ نے جو تقیہ فرمایا ہے انہوں یعنی صدیق پاک دی ذات کافی نہیں آپ کھڑے ہو گئے بڑے جلال نال کعبے والموہ کیتا کعبے والموہ کر کے فرمایا کہ سن ہاں اس جڑا سوال کرنا لانا آپ نے فرمایا بے ابو بکر صدیق دی تلوار نو بھی لگیا سی تے اس آکے جی تُسی ابو بکر نو صدیق آکھ دیو صدیق آپ کھڑے ہو گئے کعبے والموہ کیتا فرمایا نعم الصدیق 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 ترائے بارے فرمایا ہاں میں نے اللہ دی قسم ہے ابو بکر صدیق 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 تو فرمایا جڑا صدیق اکبر نو صدیق نہ مننے اللہ تعالیٰ اس دے قول دی کوئی تصدیق نہیں کرے گا بھاویں دنیا جو قول کرے یا آخرت کرے اور امام جعفر صادق صدیق اکبر دے بارے فرمان دے سانو میرے دوہرے باپ نے دوہرے والدانی ابو بکر مرتین فرمایا ابو بکر میرے دوہرے باپ نے امام جعفر صادق فرمان دے سن ابو بکر نو کہ میرا دوہرا باپ راز کی سی اے مسئلہ سمجھو صدیق اکبر دے دو بیٹے سن ایک دا نام عبد الرحمن اور ایک دا نام محمد بن ابی بکر ایک عبد الرحمن بن ابی بکر ایک محمد بن ابی بکر عبد الرحمن جڑے ایسا نا انہاں دے وچوں ایک بیٹی پیدا ہوئی انہاں دی نام سی اسماء بنت عبد الرحمن او اسماء نہیں کہ اسماء بنت امیش او نہیں اسماء بنت عبد الرحمن اور جڑے محمد بن نبی بکر سن انہاں دا بیٹا پیدا ہویا نام سی محمد قاسم ٹھیک ہے جی ایک بیٹا صدیق اکبر دا اون دی بیٹی پیدا ہوئی عبد الرحمن دی دوسرا بیٹا محمد بن نبی بکر انہاں دا بیٹا پیدا ہویا محمد قاسم عبد الرحمن اپنی بیٹی دے دیتی محمد قاسم نو ٹھیک ہے جی محمد بن نبی بکر دے بیٹے سن نا محمد قاسم انہوں نے بیٹی دے دیتی عبد الرحمن نے اپنی اسماء نکاح ہو گیا انہوں دے وچوں نہ پھر اگے ایک بیٹی پیدا ہوئی جس دا نام سی ام فروہ محمد قاسم تے اسماء بنت ابی بکر توجہ ہے انہوں دے وچوں ایک بچی پیدا ہوئی نام سی ام فروہ اور ام فروہ دا ویاہ ہویا سی امام باقر دے نال امام زین العابدین دے بیٹے امام باقر
انہاں دے نال فروا دا نکاح ہویا تے انہاں دے وچوں پیدا ہوئی امام جعفر صادق کیا فرماندے سن ابو بکر تے میرے دوہرے باپ نے نا ہاں جی ماں والوں بھی تے باپ والوں بھی ہائے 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 یہ اہل بیت دے افراد دی گل پہ کر قدم خدا دی ہاں سن لے یہ جڑا اہل بیت دا تے صحابہ دا آپس وچ لڑائی تے بغض دس دن نا ایک صحابہ کرام وچ نہیں سی ایک نامراد مولا علی دے دور مبارک دے اندر ایک یہودی سی جدا نام سی عبداللہ ابن سبا عبداللہ ابن اسود بھی انہوں آخدے ہیں رنگ دا بھی کالا سی نامراد تے ہاں یہودی اس عمر تے ابو بکر سرکار دیاں بادشاہیاں تے فتوحات انہاں تکیاں تے وہ یہودی سڑ گیا کہ اتنا جناب رات دن فتوحات تے علاقے تے ملک فتح کیتی جاندے ابو بکر تے عمر سڑ گیا عبداللہ ابن سبا یہودی سی پکا اندروں ڈڈو پکا یہودی لیکن تو اس لیبل لایا لا الہ چا پڑا کلمہ بن گیا منافق او وچ پہ گیا تے مولا علی پاک کو ایک دن آ گیا اس لعنتی تو صحابہ تے اہل بیت دا بغض آپس دا چلا اس ظاہر کیتا وگرنہ صحابہ تے اہل بیت آپس وچ دشمن ہے نہیں انہاں دی رشتہ داریاں بھی رلیاں پئیاں انہاں دی محبت بھی رلی پئی سبحان اللہ بے شک اے لعنتی جناب نا فتنے اٹھاندا سی کدے صحابہ دے بارے کدے اہل بیت دے بارے بغض دیاں گلاں حسد دیاں گلاں کینہ دیاں کر ایک باری مولا علی پاک کو لا کے بیٹھ گیا تے صدیق پاک تے عمر دے بارے گلاں کرن لگ پیا تے ہاں بازار دے اندر تے کچھ لوگ دوڑ کے آ گئے مولا علی پاک کو حضور عبداللہ ابن اسود ہے تے او جناب صدیق اکبر پاک دے بارے تے عمر دے بارے گلاں کردا ہے فدعا بالسیف مولا علی نے تلوار پھاڑ لی سبحان اللہ فہمہ بقتل ہی ان دے قتل دا ارادہ کر لیا فرمایا میں انہوں تلوار مار کے تے وڈ دیاں گا ابو بکر تے عمر دے بارے بکواس کردا ہے صحابہ ڈکیا حضور فتنہ پہ جانا تسی جان فرمایا پھر انج کرو میں جس شہر وچ رہنا نا کوفہ فرمایا میں اس شہر وچ جڑا صدیق تے عمر دا دشمن ہے نا میں اس شہر وچ انہوں نے رہن دینا جتھے میں رہنا فرمایا انہوں اتھو کڈو مولا علی نے نا کوفے چ انہوں کڈ کے ملک فنفاہ بالشام انہوں شام والے پاسے چیک دیتا فرمایا خبردار ابو بکر تے عمر دا دشمن علی دے شہر وچ نہیں رہ سکتا ایمان نال دسو دنیا دے اندر جڑے شہر کوفہ وچ مولا علی رہندے سن ابو بکر عمر دے دشمن نوں نہیں رہن دتا تے جنت وڑن ہی نہیں دینا فرمانا متار لا تے فرمانا نکلو بھائی مانو ظالمو ہے ہائے ہائے قسم خدا دی جنت دے اندر بھی صدیق تے عمر نال محبت کرن والے جان صدیق اکبر کھڑے سن نا تے مولا علی دے چہرے وال تکیا تے صدیق پاک مسکرا پے مولا علی فرمایا صدیق مسکرا رہے ہو جی حضور فرمایا بھئی پول سرات دے اتو جو مخلوق گزر رہی ہو سی نا تے جنت دا ٹکٹ پاک علی تقسیم کر سر مولا علی تکیا صدیق دے چہرے نو فرمایا صدیق اکبر نے حضور تسی بھی مسکرا رہے ہو جی جی حضور ابو بکر میں مسکرا رہے ہو نال ہی اللہ نے نبی فرمایا علی ٹکٹ انہوں دینا جس دے سینے دے اندر صدیق دی محبت ہونی ہے نعرہ تکبیر نعرہ رسالت اچھا ایک حدیث بخاری شریف دی جناب نو سناون لگا کان کھول کے سنو دل دے اندر انہوں جگہ دیو ساڑھے عقیدے دی گل ہے حدیث بخاری دی ایک مقام تے نہیں 10 تو 12 مقام تے نا اے حدیث آئیے بخاری شریف دے اندر تعظیم مصطفیٰ دی کہ صدیق اکبر نبی دی تعظیم کنج کی تھی اے تے کھڑے نا گوٹے چومن کتے لکھا ہے توجہ ہے اور گل یاد رکھنا تعظیم مصطفیٰ واسطے اللہ حد نہیں رکھی حدیث بخاری شریف دی نماز ظہر اللہ دے نبی پڑھائی مسجد شریف دے اندر قبیلہ بنی عمر بن عوف مسجد قباء والے پاسے شہر مدینہ دے اندر جدے مسجد قباء ہے عمرہ حج کرن والے جڑے ساتھی گئے نو جان دے ہونگے قبیلہ بنی عمر بن عوف
مسجد قباء والے پاسے اس ویلے وسدا انہاں دی آپس دی کوئی آن بن اللہ دے نبی سلو قرآن تشریف لے گئے ایک روایت چاہیا صدیق اکبر نو فرما گئے میں لیٹ ہو جاواں تے نماز پڑھا دے ابو بکر اللہ دے نبی تشریف لے گئے زور پڑھا گئے سن اثر دا ویلا ہویا نماز لیٹ ہون لگ پئی صحابہ عرض کیتے ابو بکر نبی دے مصلی تے حضور نماز پڑھاؤ سورج جا رہے ہیں سبحان اللہ یا رسول اللہ زندہ باد سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ دے مصلی دے مسجد نبوی شریف سی اقامت آکھی گئی صفحہ برابر ہو گئی سیدنا صدیق اکبر تکبیر تحریمہ فرمائی اللہ اکبر امام ہاتھ بننے مقتدی ہاتھ بن رہے مسجد نبوی سی تکبیر تحریمہ ہو گئی حدیث بخاری شریف دی ایک تھا تے نہیں 12 مقام دے آئی یا تکبیر تحریمہ صدیق اکبر فرمائی مگر واللہ دے نبی تشریف لے کے آوے سبحان اللہ پوری مسجد شریف دے اندر خوشبوواں پھیل گئی رسول اللہ دیا صحابہ محسوس کر لیا اللہ دے نبی تشریف لے آوے صف پیچھے والی سی مگر اللہ دے نبی آ گئے امام صف پھر صف پھر صف پھر صف آخر صف دے مگر اللہ دے نبی آئے صحابہ محسوس کر لیا رسول اللہ آ گئے نے ہن دل دے اندر صحابہ گل پہ کر دیں اپنے دل دے اندر ہر کوئی اپنی عقیدت بیدار پہ کر دے یار انج نہیں ہونا چاہیے امام الانبیاء ساڈے مگر کھلو کے نماز پڑھے انج نہیں ہو سکتا لہذا ہن کی کرنا چاہیے انہاں دے صحابہ دے عقیدے ایمان انہاں نو مشورہ دیتا بھئی نبی دی تعظیم وی نہ چھٹے تے نماز وی نہ ترٹے سبحان اللہ کیا بات ہے کیا بات ہے سبحان اللہ نبی نو مگر نماز ہی نہیں پڑھن دینے تو نماز اپنی بھی نہیں ترڑے نے ہون کی کریے ویچ نماز دے صحابہ ہاتھ بان کے کھلے سنتے ہو نہیں تھپکیاں مارنی ہے شروع انہیں قرآن چ لکھا کھلا جو میرا نبی آ جاوے تو تا نماز تاڑیاں مارنی ہے شروع او کر دے کھلے ویچ فرض نماز دے مسجد نبوی شریف پچھلی صاف فلائی تھپکی ماری اگلا نو دسیا مقصد آپ راہ چھڑو دو صحابی جڑے نا ایک سجے پاسے ہو گیا ایک کھبے پاسے اللہ دے نبی وہ پچھو جڑی صاف ہے اون دے جو لنگ کے اگلی چاہ گئے سبحان اللہ انہاں پھر اگے تھپکی دیتی تے نال ہی کہیں ہو گیا ہے کہیں ہو گیا جگہ بان گئی اللہ دے نبی تیسری صاف پچھو تیسری چاہ گئے الغرض چل دے اللہ دے نبی پہلی صاف چاہ گئے ایو جی حدیثہ نہیں پڑھ دے توجہ ہے پہلی صاحب جا گئے ہوں صدیق اکبر محسوس کر لیا رسول اللہ آ گئے نے یہ امام الانبیاء نے شب معراج نبیوں امامت کراون والا نبی تے میرے مگر کھلو کے نماز پڑھے صدیق اکبر پیچھا پیر رسکاون لگے حدیث پاک جائے صدیق اکبر نا اپنی آنکھ دا ترچواں حصہ کر کے نا اس طرح تک لیا سی اللہ دے نبی دا چہرہ ویچ نماز دے تے جڑے مردار آخ دن بے خیال آ جاوے نبی دا تے نماز تو رکھ جانے کھوتے دا آ جاوے کدے اور شاید نہیں ترو آکے کیا ہوا کہ او دی کھوتے دی تے بیوی دی بندہ تعظیم نہیں کر تے نبی دا خیال ہو سی تے نبی دی تعظیم کر دی نماز تے نماز ختم تے میں کہا صحابہ کی تے کھلے نو نہ دی تا ہوئی پئی ہے صدیق اکبر پیچھے رسکن لگ گئے اللہ دے نبی فرمایا مکانک ابو بکر اپنے مکان تے رہو پھر بھی صدیق اکبر واپس آ رہے بظاہر تے حکم نہیں نہ من رہے لیکن ادب دے ہوئی تقاضا سی سونیا میں تو ایک برداشت نہیں ہوندا تو پیچھے کھلو وہ دوسری مرتبہ اللہ نے نبی فرمایا ابو بکر مکانک اپنے مکان تے رہے لیکن صدیق اکبر پھر بھی پیر رسکا کے نہ پہلی صفحے جا گئے اللہ دے نبی مصلی تے تشریف لے گئے امام بدل گیا ہے نماز نہیں ترٹی ہن لاؤ فتوی اے قاری صاحب نو کھلواؤ چاہے ایک رکعت وچ اے مقابلے تے دوئے اگو قاری صاحب نو کر دو
توجہ ہے؟ صدیق پیچھے، اللہ دے نبی اگے نماز پڑھا، سلام پھیریا، فرمایا ابو بکر میں جو تینوں آخدا رہا نماز پڑھا تو پھر واپس آ گئے؟ سیدنا صدیق اکبر عرض کر دیں یا رسول اللہ بین ما کان لابن ابی قحافہ بین یدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ ابو قحافہ دے بیٹے دی مجال ہے، قحافہ دے بیٹے دی مجال ہے کہ اللہ دے نبی پیچھے ہوئے مصلی تے کھڑے ہوئے، یا رسول اللہ قحافہ دے بیٹے دی مجال۔ اللہ دے نبی بھی پسند فرمایا ہے، اللہ بھی پسند فرمایا ہے، کوئی آیت نہیں اتری کہ اے ابو بکر تو کی کر لیا، اے محمد ابو بکر کی، اللہ بھی پسند کیتا ہے، رسول اللہ بھی جواب سے دیکھ لیا۔ یہ تعظیم سی وچ نماز دے، تعظیم سی وچ نماز۔ اچھا ایک اور تعظیم دی گل کر دی، یہ تو مشہور واقعہ، مولا علی دی گود وچ اللہ دے نبی نے نماز قضا ہو گئی، کیڑی؟ دیگر علی، حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ اللہ فرمائے دی بڑی حفاظت کرو، اے درمیان والی نماز دو دین زور تے فجر تے دو رات دین مغرب عشاء، اے وچلی درمیان والی دی خاص حفاظت کرو۔ اللہ دے نبی پڑھ چکے ہیں، آرام فرما رہے ہیں، علی دی گود وچ سورج جا رہا ہے، علی کدے چہرہ رسول نو تک دین، کدے سورج تک دین، عقل آخد علی ہاولے جائے پیر رسکا کے نا تے نماز پڑھ لے، سورج جا رہے ہے، پر عشق آخد نہیں علی او قضا پھر ادا ہو جاسی، مگر اے قضا پھر ادا ہو۔ اچھا ہون اے تا پکی گل ہے، حدیث پاک کہ علی نماز چھاڑ دیتی سورج غروب تے نماز فرض ہے کہ نہیں؟ ہے دیگر علی، علی کیوں چھڑی بیٹھا؟ اے چمن تے آکے کتے لکھا کلا، میں کہا اے نماز چھڑنا کتے لکھا ہے جی لافت والی تو یار نبی دے آرام فرما رہے گود تے فرض چھڑی کھلا لی اثر تو ہے حکم شرع دا فقہ دی کتاب اٹھاؤ یار، اے عمر آ جائے تے نماز فرض اللہ دا وڈا فرض ایسے کیوں چھڑا علی؟ تعظیم ہے۔ خیر روئے مولا علی روئے کیونکہ علی سن ملنگ نہیں سن، نماز دی خاطر روئے تے ملنگ ہوری تے عید نہیں پڑھ دینا، توجہ ہے، میں نہ ملنگا دی کی کرا میں علی دی کرنا رو پائے، چہرہ رسول تے قطرہ گیا جی میں او صبح صبح گلاب دی پتی تے شبنم تے قطرے نہیں پہ اللہ دے نبی بیدار ہوئے، علی خیر ہے، حضور نماز قضا ہوگی، جگہ دیندہ، حضور آپ دے آرام وچ خلل آ جاندہ، میں بے ادب بن دا، او نماز چھڈی بیٹھے اللہ دے نبی دعا منگ دیں، یا اللہ علی تیرے تے تیرے رسول دی اتباع سی، سورج لوٹا کے نماز پڑھائی، ٹھیک ہے، غار ثور صدیق دی شان، گود صدیق پاک نبی آرام فرما رہا ہے، سارے سوراخ بند کیتے، نتیجہ لینے ایڑی رکھ دیتی ایک سوراخ تے، ناگ ڈسدا رہا، صدیق اکبر نہ حرکت کیتی نہیں، اتنا ساکن ہو کے رہے کہ میرے سالی حرکت بھی رسول اللہ تک نہ پہنچے، مت آپ دے آرام میں خلل آوے تے او سپ تے زہریلا بار بار ڈنگ مار رہے ہیں، ہن نماز وڈا فرض علی چڈا ہے تے جان بچاونا نماز تو وڈا فرض ہے۔ فقہ دا مسئلہ تسی نماز پڑھ دیو گارے سین کسی مقام تے کوئی سپ ٹھواں آ گیا جڑا موذی جانور ہے، تانوں پتہ ہے اے تکلیف دے گا، نقصان دے گا، وچ نماز دے فقہ دیا کتاباں لکھیا ہے، شریعت فرماندی ہے نماز چھڈ دیو، چھوٹا روڑا پھڑو تے انہوں کٹ کے نہ مار کے جتھوں نماز چھڈی اتھوں اگوں شروع کر دیو، جان بچاؤ، یعنی جان بچاونا نماز تو وڈا فرض ہے، تو کدے کا انگوٹھے چومن والا تے فتوے تنن والے، صدیق اکبر جان دے رہے، ظاہر اثر کر گیا پورے وجود وچ، بے ساختہ روئن، ڈکیا بڑے پر او اندر زہر ہی انہا سی، خود بخود آنسو گر پین، صدیق نے کوشش کی تھی رون دی آنسو لے آن دی، خود نکلیں، چہرہ رسول تے گئے، فرما ابو بکر خیر حضور سپ ڈنگ مار گئے، درد بڑا ہے، فرمایا ایڑے کرو، لعاب دہن لایا، خیر ہو گئے، میں نتیجہ دینا ہے،
جان نماز وڈا فرض علی چھڈا ہے، جان بچانی نماز تو وڈا فرض صدیق پیش کیتی ہے۔ ہجرت والی رات بستر نبی تے علی نو سوا کے رسول اللہ آ رہے ہیں، تیر تلوار لے کے دشمن کھلن حملہ بھی کر سکتے سن، علی دی جان بھی جا سکتی سی، علی خاطر چ نہیں لے آندی، اوتھے علی جان پیش کیتی، غار صدیق جان پیش کیتی، خیبر تو واپسی سفر دے علی فرد نماز قضا کیتی، کیوں؟ تعظیم مصطفیٰ۔ اور تعظیم واسطے اللہ تعالیٰ فرمایا، قرآن فرماندہ نا، قرآن توجہ ہے، قرآن فرماندہ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، میرے نبی دی عزت کرو، تعظیم، بس ان لفظ قرآن بولن میرے نبی دی کرو تعظیم، کتنی حد رب دسی نہیں۔ یا روئے زمین تے الحمدللہ کے والناس تک قرآن پڑھ، حدیث پڑھ، اللہ دسیا ہوئے جتھے بھائی اتنی کرو، اس تو اگے نہ کرو، مڑ اس تو اگے نہ کرو، مڑ اس تو اگے نہ کرو۔ اللہ فرمایا میرے حبیب دی تعظیم کرو، تعظیم کرن دے اندر ہر حد لنگ جاؤ، بننا ہائی نہیں۔ علی نماز چھڑ دیتا فرض، صدیق جان پیش کی تعظیم مصطفیٰ، انگوٹھا چمڑا بھی تعظیم مصطفیٰ، ہاں جی یہ تعظیم میں شامل ہے، نہ لکھا ہوئے قرآن وچ، نہ لکھا ہوئے حدیث وچ۔ صحابہ کرام حدیبیہ دا مقام عروہ بن مسعود لکا بیٹھا ہے، مشرکین مکہ دے طرف سفیر بن کے آیا ہے، وہ تقدہ کی ہے، حدیث بخاری شریف دی، توجہ ہے؟ دنیا پتہ نہیں ٹور کیڑے پاسے گئی، لام لوٹا تے میم مور تے نون نرنگی تے بار کی یہ جکا سبو کا حالی کچا پکا لو۔ عروہ بن مسعود آیا ہے حدیبیہ دے مقام تے 3 دن 3 راتی لوگ تے بیٹھا رہی ہے، سفیر مکہ بن کے آیا سی، کافران دے طرف مشرکین دے طرف سفیر بن کے آیا، جائزہ لیندہ رہا کہ یارو جڑے محمد دے سنگی ہیں وہ کرنے کی نے آیا کی تقدہ ہے؟ توجہ، ان تنخم النبی نخامتا الا وقعت فی کف رجل منہ فدلق بها وجہہ وجلدہ۔ عروہ بن مسعود 3 دن 3 دیہاڑے جائزہ لین تو بعد جدو کافرت مشرک کو مکے واپس گئے تے کہنے لگا وفتو علی الملوک وفتو علی قیصر و کسرا وفتو والنجاشی واللہ ان رأیتو مالکا یعظم اصحاب محمد صلی اللہ علیہ وسلم۔ او ساکھا مشرکین مکہ سن لو، میں بڑے بڑے بادشاہ کو گیا، میں قیصر کو بھی گیا جڑا روم دا بادشاہ، میں کسرا کو گیا جڑا فارس دا بادشاہ، میں نجاشی کو گیا جڑا حبشے دا بادشاہ۔ او ساکھا میں نو قسم اللہ دی اج دی عزت تعظیم ہوندی میں کسے بادشاہ دی نہیں تکی جس طرح تعظیم ہوندی میں محمد دی تک کے آیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالہ، سون بھائی انہاں کا کی تکی آئی، کہنے لگا ان تنخم النبی نخامتا اللہ وقت فی کف رجل منہ فدلق بها وجہ وجلدہ۔ ساکھا میں تکی آئے اللہ دے نبی جدو آیا نا عروہ بن مسعود، ہاں پکا مشرک، جدو لوٹا ہے مومن ہوتے گیا پکا، ایمان لائے آندہ اس، لیکن کلمہ اس وقت نہیں پڑھا ہو سکا، انہوں نے پتہ لگ جائے سی تو میں حالات نہیں دس سکنے، ہاں مڑ واپس آ کے اس کلمہ پڑھا دوبارہ، لیکن ایمان لے آ گیا۔ او ساکھا میں تکے اللہ دے نبی دے جڑے صحابہ ہیں نا وہ انج تعظیم کر دیں کہ اللہ دے نبی اپنا لعاب دہن زمین تے گران دیں، او نہیں جان دیں فدلق بها وجہ، او لیکن اپنی ہتھیلیاں تے چہرے تے مل دیں تے جسم تے مل دیں۔ یار اتنی حد لنگ جانی کہ لعاب دہن نق دا فضلہ وضو دے قطرات 1500 صحابہ ہیں، حکم قرآنی نہیں کہ جدو میرا نبی وضو کرے تسی وہ پانی زمین تے نہیں جان دینا، میں اللہ قرآن فرما رہے ہیں فلاں سورت فلاں آیت فلاں سپارہ فلاں رکو، نا ہائی نہیں، صحابہ ملی کھلن بلکہ اگے سون ملم یوسف من ہو اخذ من بلل ید صاحب ہی، 1500 صحابہ ہن تے پانی جڑا وضو دا تھوڑا ہومنا
تے او بھی جدو مس ہو کے تے زمین نہ لانے او چند قطرے ہونے صحابہ نا انہاں نو حاصل کرن دی خاطر نا تے انہاں جپٹ پینا ویکھن والے نو لگنا بھئی لڑدے نہیں سانو قطرے ہن جدو انہاں قطرے حاصل کر لینے نا وضو دے انہاں اپنے ہتھیلی تے مسلنے ہن جنہاں نو تے گئے مل او تے بڑے خوش نصیب تے جنہاں نو نہیں ملے او کی کر دیاں من بالا لے ید صاحبی جہاں نو نہیں ملے او آ کے نہ بالا لا دن تری نو اتری پانی لگا کھلا او آپ دے نال والے بیلی کو جہاں نو مل گئے انہاں نو آدھے نہیں ہاتھ کرو سانو مس کرن دے حدیث بخاری شریف دی انہاں انج کرنا انہاں سکے ہاتھ انہاں تار ہاتھاں تے مال کے تے انہاں فضالک بیا وجہہ وجہ یہ تعظیم ہے اور ایک قانون یاد رکھ لو تعظیم واسطے حد واضح حکم لکھا ہونا بھی شرط نہیں نبی دا نام آوے چم اے نبی دے نام دی تعظیم ہے اللہ دا کلام ہاتھ لا کے چم اے قرآن دی تعظیم ہے کوئی آکھے بھئی کتھے لکھا تو آکھ صحابہ قطرے ملین اے قرآن اچ کتھے لکھا جیڑا فتوہ انہاں تے لا اوہ ساڑھے تے لا تو بھائی اللہ رب العالمین نے نا سیدنا صدیق اکبر نو سارے صحابہ چون کے افضل اعلیٰ بنایا ہے 17 نمازہ رسول اللہ جدو بستر علالت تے احسن صدیق اکبر دا نام لے کے مرو ابا بکرن فل یصلی علی الناس ابو بکر نو بلاؤ میرے مسلح تے نماز پڑھا سنن ابو داؤد شریف دی حدیث ہے ایک بار اللہ دے نبی فرمایا ابو بکر نو آکھو نماز پڑھائے لیکن اس ویلے ابو بکر موجود نہیں سن صحابہ تلاش کیتا نہیں ملے فرما عمر نو نہ صحابہ آکھ دیتا بھئی نماز پڑھو عمر مسلح تے آئی اقامت ہو گئی اقامت تو بعد نا عرب دے اندر ہون بھی حج عمرہ تے جان والے او جڑا امام ہوندا نا مسجد نبوی دا یا حرم شریف دا او نا عربی دے اندر نا او بھئی صفا سیدھیاں کر لو ایک عربی جملے بول کے نا صفا بکندے نال کندا ملاؤ صفا پیر برابر اے عربی دے او کلمات بولدا پھر تکبیر تحریم آکھدا ہے عمر بن خطاب بھی ایویں کیتا اقامت ہو گئی عمر نہ اپنی آواز صفا برابر کرو جدو اللہ دے نبی کو آواز پہنچی نا عمر دی اللہ دے نبی فرمایا میں صدیق نو کیا سی عمر پڑھا رہا ہے فخرج النبی صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی اپنے حجرہ مبارک وچ باہر آ گئے تے اپنا سر مبارک نا مسجد نبوی والے پاسے کٹ دیتا اندر تے فرمایا جدو تکیا نا کہ عمر تکبیر تحریمہ کہن والا ہے اللہ دے نبی فرمایا لا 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 3 مرتبہ اللہ دے نبی فرمایا سنن ابی داؤد صحاح 6 دی کتاب ہے 3 بار اللہ دے نبی فرمایا نا عمر نا یعنی تو نماز نہ پڑھا عمر میرا صدیق پڑھا فرمایا میں نے دسنا نہیں یاد رہا کہ ابو بکر نہ ہوئے تو پھر عمر پڑھاوے لیکن میں بول گیا سا پر عمر تو نہ پڑھا ابو بکر ہی پڑھانی ہے مولا پاک علی فرماندے جدو اللہ دے نبی فرمایا نا صدیق اکبر نو 3 دن نماز پڑھان دے رہے اللہ دے نبی دا وصال ہو گیا تے آساں کیونکہ دین وڈا ہے جدو نبی ساڑھے دین دا رہبر ابو بکر نو ساڑھے مسلح دا امام بڑھا لیا ہے تے آساں سارا صحابہ رل کے اپنی دنیا دا بھی یعنی بادشاہی دا امیر بھی صدیق نو بنا آپ دا جدو وصال مبارک ہویا ہے نا تے حضرت عبداللہ ابن عباس مولا علی دے قریبی نے پتریر نے مولا علی دے عبداللہ ابن عباس فرماندن میں عمر پاک دے بارے بھی روایت ہے اور صدیق پاک دے بارے روایت ہے فرماندن 4 پائی تے صدیق اکبر نے صحابہ کرام دا ہجوم ہے ایک بندہ آن کے نا او میرے مونڈے تے عبداللہ ابن عباس فرماندن عرق رکھ کے کھلو رہے بڑی زور نال تے صدیق اکبر دی شان بیان کرن لگ پے کہ اللہ دے نبی انہاں دے بارے فرماندے سن بھئی صدیق تے عمر نو اللہ تعالیٰ دے نبی کٹھا رکھا جدا نہیں کیتا جدو بھی اللہ دے نبی فرمانا میں ابو بکر فلاں مقام تے گئے میں تے ابو بکر فلاں مقام تے بیٹھے میں تے ابو بکر یعنی اللہ دے نبی اپنا تے صدیق دا نام کٹھا رکھیا ہے تے مولا علی فرمایا کاش جان والیا تیرے والے عمل میں علی کو لوندے تے تیرے عمل لے کے میں علی تیری جگہ تے میں ٹر جاندا اللہ دی بارگاہ حضرت عبداللہ ابن عباس فرماندے ان دی شان سن کے نا صدیق اکبر دی تے انہاں دے الفاظ سن کے
میں تکیا بھئی یہ ہے کون؟ فرماندن جائے تو میں مڑ کے تکیا تو حضرت علی المرتضیٰ سے۔ صحابہ سوچ رہے سن بھئی کدے دفن کریے تو پاک علی فرمایا کدے اللہ دے نبی جدا نہیں رکھا نام نال نام ابو بکر چلو لے چلو گا دربار شریف ال مزار شریف ال لے گئے مولا علی چاند قدمہ دے فاصلے تے کھلوتے نا خود مولا علی عرض کیتی یا رسول اللہ تہاڈا غلام ابو بکر آیا ہے اندر داخلے دی اجازت منگدا ہے مولا علی فرماندے نے آواز آئی ادخل الحبیب الی الحبیب سبحان اللہ کیا بات اور سن مزار ادب فقہاء کرام نا اور نقشہ دربار شریف دا روضہ رسول دل قبر شریف ہے نا اللہ دے نبی دی ٹھیک ہے جی قبر شریف تے برابر صدیق اکبر نے نہیں رکھیا جتھے نبی پاک دے کندھے مبارک شروع ہوندے نا اتھوں صدیق اکبر دا سر مبارک شروع پھر صدیق اکبر دے برابر عمر نے نہیں رکھا گیا جتھوں صدیق اکبر دے کندھے شروع ہوندے نا اتھوں یعنی اتھوں سر مبارک عمر دا شروع ہوندے اللہ دے نبی دا قبر انور شریف پھر تھلے کر کے صدیق اکبر دی پھر اتھوں تھلے کر کے عمر بن خطاب انج بالکل میں تین برابر نہیں ادب نو قبر دے اندر بھی صحابہ ملحوظ رکھے اے عقیدہ صرف اہل سنت کولے باقی رام لنڈیاں کولو ہے ہی نہیں اللہ سونا قدم خدا دی ہر محاذ تے صدیق اکبر کامیاب بادشاہی کامیاب مال اللہ دے نبی فرمایا میں سارے صحابہ دا احسان اتار دیتا ہے صدیق دے احسان دا بدلہ اللہ تعالیٰ قیامت نو اتارے گا کیویں اتارے گا اللہ دے نبی فرمایا ساری مخلوق نو اللہ تعالیٰ عام دیدار کرائے گا والا کا خاص ساتن ابو بکر اے ابو بکر جدو سارا نو اللہ دیدار کرا لے گا فرمائے گا چلے جاؤ ابو بکر تینو اکیلے نو اللہ تعالیٰ بٹھا کے دیدار کرائے گا دعا ہے پروردگار عالم آسا مسلمانوں و عقیدہ اہل سنت قائم دائم رکھے سجے کھبے سانو جہان دی کوئی ہمت نہ ہوئے اپنے مذہب نال پیار کرو آخری کلام تقریر دا اختتام درگاج کیا کو سبحان سلطان العارفین پیر باوی اے ہوئی گل کیتی فرمایا نال کو سنگی او بیلی سنگی نہ کریے آتے کل نو لاج نہ لائیے کاواں دے بچے کدے ہنس نہ بن دے بھوے بھوکیاں چوکی چگائیے تمہیں کبھی تربوز نہ بن دے بھوے توڑ مکے لے جائیے کوڑے خون کدے مٹھے نہ باہو بھوے سہ بنا مڑ پائیے یار زندہ صحبت باقی اللہ سونا اس عقیدت نو اس ذوق نو والہانہ محبت نو بارگاہ صدیقیت دے اندر شرف قبول فرمائے میں بندہ نا چیز چاچا خدا یار صاحب اور دے حکم تے حاضر ہویا حاضری ہو گئی میرے واسطے بھی شرف اعزاز ہے کہ اے چند سا چند گھڑیاں چند لمحات ذکر سیدنا صدیق اکبر دے اندر گزر گئے اللہ قبول فرمائے آمین آمین وما علیہ الا البلاغ المبین